علیہ السلام اللہم صلی علی محمد وعلی دعا ظہور امام زمان بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی حاضی ساعت وفی کل ساعت من ساعت للنہار ولیاً وحفظاً وقیداً وناصراً ودلیلاً وإننتاً وتسکنہ ورزقاً وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد رب صلی اللہ محمد وآل محمد کریم اللہ ذکر پاک قبول فرما بانی مجلس سارے برا ناظم حسین دے اس صفے ادا وچھائی مالک قبول فرما آج دے دن جو لنگر نیاز دا اہتمام کی تن مالک قبول فرما جتنے احباب تشریف رکھدن سید امتی جوان بزرگ دور تو یا نزدیک تو آئے ہوئے مالک اللہ انہاں دا قدم قدم تو ٹوریا عبادت شمار فرما اور جتنیاں پردے چ میریاں ماواں تے بہناں آئیاں بیٹھیاں انہاں دا ٹوریا بھی عبادت شمار فرما مالک اللہ صدقہ محمد والے محمد دا صدقہ بیماری کربلا دا خصوص بالخصوص میرا عزیز مزمل عباس اس دا بیٹا بیمار مالک اس ذکر دا صدقہ مکمل سیاحت عطا فرما اور بھی جتھاں جتھاں عزاداراں دے بچے بیمار مالک ذکر دا صدقہ سیاحت عطا فرما جتنے بندے دعاواں دے ہاتھ بلند کیتی بیٹھن مالک دلاں دے نے ایک مقصد پورے فرما مالک اللہ جڑیاں کھنرینہ اولاد واسطے سکدیاں حیاتی علی ماتمی فرزند عطا فرما جڑے پریشان حال عزادار ہیں مالک ذکر دا صدقہ تمام تر پریشانیاں تکلیفاں دور فرما اور خصوصی دعا مالک تساں اور ساکوں مالک چوڑھا دی معرفت نصیب کرے اور صحیح مانے ماتمی عزادار بناوے صحیح مانے سائیاں دا نوکر بناوے وطن گھارے جتنیاں دعاواں منگیاں عزاداراں دی منت نہیں کی تھی وطن لے ہو میں چند دعاواں منگدا رہندا عزاداراں دی منت کریندا رہندا منت اسے گل دی کریندا رہندا کوشش کیتی کرو جو آمین ہر بندہ واجب سمجھ کے آکھے پہلی دعا منگنا چاہتا مالک اللہ سادات دے ویڑے وسن مدتاں تو دیتے ہوئے دروازے لاوین اللہ بھاویں او بھین بھرا دا پلو مدھے جند نال اپنے ونڈے دے ویرن ستویں دوا دا کیتا ہے ڈا محرم دے دیگر کٹوری وطنہ لے انان محمد دے ذریعے آن بیٹھی نبیان دے سلطان دی مدار کو گل دے نال لاکے رو رو کے بیٹھی ادیے نبیان دے نبی نانا ہک کے گل دا جواب دے میرے پیو اکبر پرنائے یا کوئی نا اللہ بھلا کرنے سیدات اور اترازی ہوئے میں بسم اللہ کرا آدھی بیٹھی نبیان دا نبی نانا ہک کے گل دا جواب دے میرے پیو اکبر پرنائے یا کوئی نا میں تو پلوں دی تانک تے ودی جی دیا ہر ویلے وین کریا سیداؤ ہر ویلے وین کریا کربلا دے پاسے موں کر کے رو رو کے آکھے اکبر ہون تا تیرے پیران دے نشان ہی مٹ دے ویندن بھیڑ جا چوکھا جیونائی اللہ بھویں میری مخدومہ دے سین دی حسرت پوری تھی وے لکھاں کروڑا دے ایک دعا واجب دعا مالک سارے پردے علی مولا دے جلدی ظہور فرما اسا ساریاں کوئی ماں دے متھے لگن دے قابل بنا مرو حسین حسین کریں دے اٹھوں علی علی کریں دے دامن پنجت باراں دا ہوئے ہاتھ اسا گناہگاراں دا ہوئے اللہم صلی اللہ محمد وآل محمد دعاوں دی قبولیت دی خاطر بادشاہ دے ظہور دی خاطر مل کے بلند صلوات پڑھو ٹھیر سارے بیٹھے ہو کوشش کرو بھئی مل کے بلند آواز نال صلوات پڑھو اللہم صلی اللہ محمد وآل محمد اپنے اپنے مریضوں کی صحت یابی دی خاطر اپنے اپنے ٹر گئے محرومین دی بلندی درجات دی خاطر کوشش کرو مل کے بلند آواز نال صلوات پڑھو اللہم صلی اللہ محمد وآل محمد نعرہ تکبیر اللہ علی بادشاہ دا خالق ہے اپنے خالق مالک دا نام بلند آواز نال اعتراف کرو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری
इंज नहीं जड़े बंदे नजफ दिवाली दा सदका खांदे हो हाथ बुलंद उच्चा नारा हैदरिया हुसैनियत यजीदियत आल मोहम्मद दुश्मना तिलानत पाक सैयदाओं दे दुश्मना तिलानत पर मोहम्मद वाउल मोहम्मद सलवात। सलामत रहो से रहो। मौला तुहाडी जिंदगी अंदराज करे। जेड़े जिक्र हाथ बुलंद करके तईद कर दो मैं सैयद दी दुआ है ये हाथ कदा किसी कमीने दा मोहताज ना हो। मौला जी अच्छा जिक्र दा सदका मालिक भाई नाज़िम दे वालिद दे जिंदगी दराज करे और सियत सलामती होवे सियत सुख होवे। मौला हर दुख मुसीबत तो अमान अता करे। अगे भी दुआ की थी और खसूसन ये जिक्र दा सदका मालिक सने मेरा ज़ाकिर अहल बैत नाज़िम हुसैन को मालिक अरशों दे बख्त लावे ज़बान कलाम में जिस तो ज़्यादा असर और तासीर अता करे। इस दा वक्त बुलंद होवन तो मैं चाहना वतन घरे भी थोड़े टाइम मुकम्मल नौकरी हो वने। हुक्म ही बिरादा नौकरियां ड्यूटियां ढेर सारियां नहीं होनियां तो दुआ च फरमाए सो मेरे तो बाद भी मौला दे बेहतरीन मदा मौला दा इज़्ज़त अला मदा शरीफ मदा मौला ज़िंदगी दराज करे। इमाम हुसैन बादशाह सलामत रखे। है इजाज़त मैं अपने इश्क की नमाज शुरू करा सैयदा तो एक ऐसी सलवात पढ़ो मैं को पग थी वने जो सुनने दे मूड ही अल्लाहुम्मा सल्ली अला मोहम्मद वाले मोहम्मद। मैं बिस्मिल्लाह करा से मौला तेरी जिंदगी दराज करे। विला का चमन खिला है हुसैन के सदके जे को अल्लाह ज़बान दी है ओ तो बोले तो जेड़े आए बैठे हो सारे ज़बान रख दे हो तो जेड़ा तुम साह गिनते हो ना साह ये साह भी गिनना 14 का सदका है। इवें है ना ये जिंदगी कहते वास्ते 14 की अमानत नहीं हर वेले जो 14 के जिक्र गुजरती पई है वत जिक्र बह के खुश हो के साह गिनो वो भी इबादत है। इवें है ना मौला तेरी जिंदगी दराज करे। विला का चमन खिला है हुसैन के सदके विला का चमन खिला है हुसैन के सदके अगवत जहां को रिज्क मिला है हुसैन के सदके जहां को रिज्क मिला है हुसैन के सदके जहां को रिज्क मिला है हुसैन के सदके। ए अकरम बिरात गिन के आखिरी सैयदादे तक पूरी तवज्जो होवे। जहां को रिज्क मिला है हुसैन के सदके अगवा दिल लगा के हुर को गले से कहा ये गाजी ने ओए तू भी मेरी इज्जत से बचा है हुसैन के। बिस्मिल्लाह बिस्मिल्लाह से जिंदगी दराज हो। बिस्मिल्लाह बाबा बिस्मिल्लाह जिंदगी दराज हो। तू भी मेरी इज्जत से बचा है हुसैन के सदके। अजमत हुसैन ते ऊंची सलवात पढ़ो। आओ भाई दिल है मैं जनाब नो कसीदा सुनावा। कसीदा सैयदा मौला इमाम हुसैन बादशाह दी मेहनत मौला करीम करबला दी मेहनत जेड़ा काम मैं भी आदा रहा सैयदा जेड़ा काम 1.25 लाख नबी नहीं कर सके वो अकबर दे बाबे कीता है। जेड़ा काम नबियों तो नहीं थिया वो हुसैन बादशाह कीता। जेड़े बंदे इतराज करें चाचा जवार खादिम हुसैन तेरी भी जिंदगी हो तेरे पुत्री जीवन मौला तक सलामत रखे। जेड़े बंदे आदन जो मैं मजले से जीवन तो को कुछ थींदा है ठीक है ना बिन निकाह टुटदा है। मौला दी कसम है साबर फिरा मैं आदा रहा भी तू हुसैन बादशाह दी मजलिस चा इत्था त्रुटदे नहीं इत्था पक्के थी देना। बिस्मिल्लाह जिंदगी दराज हो या अली इत्था निकाह टुटदे नहीं इत्था पक्के थी देन क्योंकि हुसैन बादशाह मोहसन इंसानियत हुसैन बादशाह मोहसन कायनात। मैं सैयद आदा रहा हर जी रूह ते बल्कि हर कलमा पढ़ने वाले ते अकबर दे बाबे दा एहसान है। तू तो इमाम हुसैन दा यो शुक्रिया अदा ही नहीं कर सकता जो अगर करबला दे मैदान विच अकबर दा बाबा 72 शहीद न करावे तो धी भेण दी पहचान ही ना होवे। मौला करीम करबला दा एहसान है। तू ममनून है हुसैन दा तो हुसैन हुसैन बादशाह दा हर वेले शुक्रिया अदा कीता कर इतराज न कीता कर। पितरेर तू पुछ के शबीर दी मजलिस ते ना जे कलमा रसूल दा पढ़दा है
وقت جی میں تک سرکار محمد مصطفیٰ دسی آئے وقت اسے گل تے عمل کر نبی دے فرمان تے عمل کر ایک صلوات پڑھو مل کے بلند آواز دے نال پتہ نہ لے میں دسنا چاہنا جا اگر اکبر دا بابا نہ ہویا تو وقت ہوئے کیا ہا اگر حسین نہ ہویا وقت دنیا تے کیڑی چیز ہوئے توجہ کرنی ہے اے میرے قصیدے دا عنوان ہے یقین رکھتا وطن والے میرے حق کی دعا کر سن کوشش کرو اتھے کر کے ایک کا صلوات پڑھو اوے جے حسین نادا جڑے بندے اعتراض کریں دن جو شبیر دی مجلس سے نہیں ویندہ مطا نکاح ترٹے حکم ہے سید ملت کر کے آدھا ایک دفعہ میں نہیں مانا تو اکبر دے بابے دی مجلس سی چاہو جڑا مجلس مکونye مجلس سن کے گھر وال ونye تا جڑا مجلس سن کے گھر وال ونye اپنی چار دیواری دے اندر قدم رکھے تے قریشاں دی پہچان دی وے پتہ لگے اے دھی اے بہنے پپیے اے بھتری دی فاطمہ سیدی یہ گل یاد رکھے کالج کپڑا پاہ کے کربلا دے پاس منہ کر کے اکبر دے بابے دے شکریہ ادا کر کے آکے جے حسین نہ ہودا ہر باز رام رام ہودا بسم اللہ مہربانی صاحب مہربانی مہربانی صاحب بہت بڑی مہربانی کمال مہربانی بندے اعتراض کریں دن جو ہر ویلے مجلساں اے ماتمداری ازداری جلوس اے ذل جناح بڑھائی ودین اعتراض کر دین اے ہر ویلے حسین حسین کر دین ہر ویلے حسین حسین کر دین میرانی صاحب میں سیدنا کو جواب دیتا ہے میں کہ بندے دا بچہ بانا اگر ازداری نہ ہویا شبیر نہ ہویا بچہ تو مریا تیرے وارث تیرے واسطے ڈھیر ساریاں لکڑیاں کٹھیاں کرنا اتے تے خود سماوینا تلے تیلی لاوینا چھے حسین نہ ہونا ہر باز رام رام ہونا مہربانی سے مہربانی بہت مہربانی رام ہونا حسین نہ ہونا ہر باز رام رام ہونا آؤ بسم اللہ آؤ بابا بسم اللہ بسم اللہ زندگی اندراز ہونے مولا سلامت رکھے اچھا بابا بابے تو ان دعا مل سی تے تُسے تاکہ دعا دیں دے بیٹھے ہو دعائیں ہاتھ بلند حیدری میں ایک گل کر چکا بابا وہ دوبارہ ہی کرنا چاہنا میں ہاتھا کنا جڑے بندے اعتراض کر دے نا جو ہر ویلے حسین حسین کر دے نا ہر ویلے ذکر کریں دن مجلسہ کرویں دن ماتمداری عزداری جلوس اے ہر ویلے حسین حسین کریں دن جڑے بندے اعتراض کریں دن انہاں کو جواب دیتا ہے میں کہ بندے دا بچہ باہنا اگر اکبر دا بابا نہ ہویا جداں تم مرے آؤ تیرے وارث تیرے واسطے ڈھیر ساریاں لکڑیاں کٹھیاں کرینا اتے تے خود سماوینا تلے تیلی لاوینا جے حسین نہ ہونا ہر باز رام رام ہونا جے حسین نہ ہونا ہر باز رام رام ہونا اگلی گل سنیے ہر باز رام رام ہونا والی سارے مکبنا سب جگ دنانا والی سارے
حسین نہ ہونا کیا بات ہے کیا بات ہے بابا بسم اللہ بہت بڑی مہربانی بہت بڑی دعا مل گئی تو سجی ہو تارے بچڑے جیوے ہیں نا ولی سارے مکویں دے نبی جاگتے نہ ہوں دے انہوں اللہ کون کہندہ جے حسین نہ ہوں دا پتہ نہ لے ہو اللہ پاک ہے نا میں چھپیا ہوئے خزانہ ہم میری پہچانی نہ چوڑا کرائیے پتہ نہ لے ہو اکبر دے بابے دی محنت میں پہلے آکھا جڑا کام نبیوں تو نے تھیا وہ شبیر کیتا ہے جڑا کام نبی نہیں کر سکے بابا جی میں آدھر اندہ ممبر تے بھی 1,64,24,000 نبی گزرن نا ہر آمن والے نبی کو مالک دی ذات نے کربلا دکھائیے کئی جانی میں ہے نا ہر آمن والے نبی کو اللہ دی ذات نے کربلا دکھائیے جدہ ختمی مرتبہ سرکار محمد مصطفیٰ کو مالک نے کربلا دکھائیے میں سید دے عقید فتوہ نہیں لامنا ود نبی اندے سلطان نے جواب نہیں نیتا آقا شبیر آکھا ہے نانا ہے تاج تک اٹھان دے توں پاویں کربلا جانے تے میں شبیر بہت بڑی مہربانی مالک زندگی اتراز کرے بابا بہت بڑی مہربانی کمال مہربانی اکبر تے بابے دی محنت دسنا چاہنا سر چاہو تو ایک مجھے لفظ سے کل کڑیا کریاں جے حسین نہ ہونا مہربانی سے بہت مہربانی تاریخ میں زندگیاں دراز ہیں حسین دے عزادار جیندے رہے ہمیشہ جیندے رہو میرے شمس دل اچھا ٹھیک ہے صحیح بابا دا حکم ہے چلو میں ایک شعر بزرگان قصیدے دے ایک کو وین راضی راسو کیونکہ مولا دے ذاکر بھی موجود تے مولا دے ذاکر دی مجلس ہے تو میں کو آپ کو اپنا بھی احساس ہے دوترا ڈیوٹیاں اور بھی دیونی تو سا دعا چفر میں سو تو میں بابا دا حکم پورا کرنے دی خاطر دل چاہندہ ہے میں جناب نو 80 سالہ پرانا قصیدہ سناواں سلطان الذاکرین استاد الذاکرین مرحوم بھٹی صاحب دا مالک انہوں نے درجات بلند کرے اے بابا حقیقت بات ہے جو میں بزرگوں تو بھی یہ بات سنی ہے جڑے ٹر گئے بزرگ دا تو سب مجلس اچھ کلام پڑھ دے ہو اور یقیناً اس بزرگ دیوں مجلس اچھ حاضری لگ وے دی یہ حقیقت بات ہے تو میں سلطان الذاکرین ان آنکھاں جو میرے تا ڈاڈ ہی ہے ساکو تے انہوں کو فرق صرف ذات دا ہے باقی کوئی فرق نہیں ہاں ایویں ہے نا بابا میری تائید کر چھوڑا ہے ایک صلوات پڑھو مل کے بلند آواز دنال میرے مولا لیلا ہے مداج زمانہ ہے مداج زمانہ بسم اللہ زندگی اندراز ہو ماشاءاللہ بسم اللہ
کر گئے ہو بسم اللہ بہت بڑی مہربانی مالک زندگی دراز کرے وطن والے درجات بلند ہوئے نا سلطان اللہ کریم استاد اللہ کریم مرحوم بھٹی صاحب دے جدائیو جی ماحول بن ونیا ہر زبان تے علی علی دی صدا بلند ہویا وطن والے تھائی بھٹی مرحوم جھوم جھوم کے مسکرا مسکرا کے پڑھتا ہوں دائی میرے مولا علی دائی مولا بسم اللہ دم مارن سلطانی پاک نبی دے منبر وگو نہیں بے وارث سلطانی آدھا سلطانی نتی آئی بھٹی کو تے ویچ شام دے دکھیا سانی کفن دے ویچ لپیٹ کے گھل گائی اپنی خود سلطانی میرے مولا الہ محتاج زمانہ محتاج زمانہ میرے مولا الہ محتاج اگر دعا دے تو ہی کوشش بزرگانی بائی کروا مہربانی کمال مہربانی قصیدہ تبا اچھے بابا جی تو سو دعا کرنی ہے کجو اسی نے کرن شیر پڑھ چھوڑا اگر حق رکھ دا بسم اللہ زندگی اندر آدھا ہوئے نا اگر حق رکھ دا تو دعا ضرور کرنی ہے وطن علیہ درجات بلند ہوئے نا سلطان اللہ کریم مرحوم بھٹی صاحب دے پڑھ دے انہیں جدہ بارواں سی دعا منگو جو لب ہمیں آوے بھٹی مرحوم پڑھ دا انہیں جدہ بارواں سی ہر عزدار ہر علی ولی اللہ پڑھنا لد بابا جی گھر ایویں خوشی ہو سی جی میں جوان پتر دی شادی دی خوشی ہوتی ہے تکی برات لیٹ آیا ہے اب مالا تری زندگی دراز کرے بٹی مرحوم آدھا ہوندے ہر عزدار ماتمی دے گھر بار میں دی آمد دی ایویں خوشی ہو سی جی میں جوان پتر دی شادی دی خوشی ہوتی ہے بٹی صاحب پڑھدا ہوندا ہے جڑا بارواں سی میں بٹی دا روح موجود ہو سی بلکہ ان بھٹی مرحوم آدھا ہوندا بابا جی میں کوئی بزرگ آکھا ہے جو ذاکران دی صاف ہو سی تے وچ میں نوکری موجود ہو سا بہت بڑی مہربانی مالک زندگی دراز کرے بھٹی مرحوم آدھا ہوندا ہے جڑا بارواں سی جڑا میں موجود ہو سا جڑا بارواں جان جا سی بارواں دی میں بھٹی فقیر تے نگاہ پہنچی بارواں جوا بھٹیا سنہری موقعی کوئی قصیدہ تو ہی پڑھ کیا بات ہے بابا کوئی قصیدہ تو ہی پڑھ جنہ بزرگوں کو سنائے یقین رکھتا ہے ڈھیر سارے عزدار میرے سامنے میرے بزرگی بیٹھن اکھاں وستے پہنتے میں کو دعا کر دے پائیں یقین رکھتا دعا مل دی پائی ہے بٹی صاحب آدھا جنہ بارواں حکم رہ سی بات کام کیڑا کرنا ہے اتھائی بٹی مرحوم نے قلم چاہیے تے کیا لکھا آسی حضرت مادے نبوے
اللہ بھلا کرے سیدات اور اعتراضی ہوئے بابا جی فضائل کرانا جڑی پردادار چاہتی یقیناً مکان جھلن دی خاطر آندی ہے اج ہے 27 رجب دا دن کل 28 رجب دا دن بابا جی اس بی بی دی غربت دا ہکو وینڈ سنا ہونا چاہتا چاچا زوار جس بی بی دی بیماری دا نام ہے بھرا دا بھی چھوڑا اللہ بھلا کرنے سیدات اور اعتراضی نوکرم بابا میں بسم اللہ جس بی بی دی بیماری دا نام ہے بھرا دا بھی چھوڑا بابا جی اس وینڈ دی پہلی 17 سمجھ آگئی نا اگر پڑھن دی ضرورت نہ پوسی نیاز حسین دکھائے میڈی علیہ پاس سیدوں کے ممبر دے وعدہ کرنا ہر آنکھ روسی لیکن خیال میڈی علیہ پاس نوکرم بابا اوہ علماء یادینا ابھی مارنا مظالوم دی دکھیا بیمار گئی جدان کھڑن صدقہ ہے جی نوکران بڑی منظور مجلس ہے یقیناً میرا برات علی سال دی حضرت آئی ہے خلوص نال پھوڑی وچائی آئی ہے یقیناً اکبر دے پالن علی پاک مائی بیٹھی آئی ہے ادب دے سر جگہ کے بیوی گمگار جدے ہے آگ دادے اکبر دے ودیر مان آگ دادے قسم دے سیرہ دے ودیر صدقے نوکران اچھا بابا اچھا دیاں دے پردے ہونے بزرگ ذاکر پردے ہونے علماء یادن بیمار نائی تے مظلوم دی دکھی آئے اویو ویلدی بیمار گئی جدان کھیرا یہ کچھ وقت لگا بابا اچھا یہ پڑھا جی نوکرہ بابا دھیوں دے پردے ہونے آت نہ بدو نوکرہ جتنے ماری آنکھوں میں پردے رہا میں پیادا علماء یادن بیمار نائی تے مظلوم دی دکھی آئے اویو ویلدی بیمار گئی جدان نوکرہ بابا اچھا اچھا بابا نوکرہ میں پیادا علماء یادن بیمار تا مظلوم دی دکھی آئے اویو ویلدی بیمار گئی جدان بھائن اگلی گل نیاز حسین جتنے بھینے دے بھرا بیٹھے ہو انہیں کو ماتب دی دعوت دیا دے اچھا اویو ویلدی بیمار گئی جدان اوہ قربان بنا دیکھو ٹر دائیوٹ دو نتائی اکبریان لہایا کان دیکھ کا ٹر دیا سجنہ دی کی میں جی دی رائیے دکھیا آدھے میں گناہ للائی جلا میں براد پلوہ